مولا تیرے شفاواں او ہتھاں اُتے ہاتھ آ گئے نور الہدا دے نی بس کر جائے شاہ ویلے لنگ گئے دعا دے ایسا صدیقہ انج کر کے جناب والم آپ فرمانے میں سورت والناس پڑھی سورت فلق پڑھی سورت والناس پڑھ کے میرے نبی پاک دے چہرہ پاک دے انج کر کے میں ہاتھ پھیریا حضور نے چشمان رحمت کھولیاں نے سیدہ فاطمہ باپ دی جناب والم چھاتی تے سر رکھ لیندیاں نے اچانک دروازہ کھڑک جاندا ہے سیدہ فرماندیاں نے من دکل باپ میں آن والے تو کون ہے انہیں کہا میں فلاں عربی ماں میں نبی پاک نو بڑی دوروں ملن آیا ماں میں آقا علیہ الصلوۃ والسلام نال ملاقات کرن دا اشتیاق رکھنا بیٹی باپ نال پیار بڑائی کر دیجیے فرمایا بیان والے واپس مڑ جا میں میرے ابو دی صحت ٹھیک نہیں میں جدوں میرے باپ دی صحت ٹھیک ہوئے گی میں تینوں ملاقات لی بلا لاں گی اللہ اکبر احسان والے نے دوبارہ پھر بڑے زور نال انج کر کے دروازہ کھڑکایا سیدہ پھر جواب دیتا تیسری باری انہیں پھر دروازہ کھڑکایا کہ میرے نبی دی رحمت والی آنکھ کھل گئی ہے حضور فرماتے نے نہیں فاطمہ میری بیٹی فاطمہ کدے نال گلاں کرنی ہے پئی عرض کیتی بابا ایک دور دراز تو آنے والا عربی ہے جڑا تانوں ملن دا اشتیاق رکھ دے مدینے دے تاجدارا میں تہاڈی نکاح دی وجہ تو انہوں اجازت نہیں دے رہی فرمایا میری بیٹی آن والا کسے تو اجازت نہیں منگدا اے میری بیٹی ہے تے تیری چادر تطہیر دا حیا کر دے ہویا اندر پھلانگ دا نہیں پیا پیاری بیٹی دل دا ٹکڑا اے عربی نہیں اے یتیم جو کردہ بالا اج کرن تہانوں آیا اے ماں پیو کولوں بال آیا نے لے جائے زور لگا کے اج تینوں مینوں پیاری بیٹی اے وقت بٹھامن آیا میرے کریم نبی دی روح پرواز کر گئی صحابہ اندر گشیاں آ گئیں سیدہ فاطمہ چرپائی نو پکڑ کے رو رہیاں نے ہائے وے میرے ربا تیریاں مرضیاں نے میرا ویر بھی کوئی نہیں اللہ میری بہناں بھی واپس ٹر گئیاں ویر بھی کوئی نہ اے میرے اللہ تیریاں مرضیاں نے پر میرے رب دے فیصلے نے نہیں موت کسے نو چھوڑ دی دے چن چن کے کلیاں توڑ دیجے منہ سارے دا چا موڑ دیجے پڑھیے لا الہ صحابہ جگشیاں آ گئیاں اللہ اکبر کبیرہ حضرت عمر بن خطاب نے میان نیچے تلوار کٹ لئی کٹ کے تلوار فرمایا لوگوں جن نے ایک کہہ دیتا محمد فوت ہو گئے انہوں کہوں میں وہ دی گردن اتار دیاں گا دوڑ کے صحابہ آئے نے حضرت ابو بکر صدیق نو دس دے نے عمر دیاں سختیاں تو قوم نو محفوظ کرو حضرت ابو بکر صدیق نے جڑے اللہ اکبر منبر شریف تے چڑھ جاندے نے اللہ دا قرآن پڑھ دے نے فرمایا وما محمد الا رسول سبحان اللہ اور لوگوں میرے محمد اللہ دے رسول نے کیا اس دنیا تو چلے جائیں